السلام علیکم سرے کی سنگت وسیب تے خوش آمدید سارے یوٹیوب چینل کو سبسکرائب کرے سو تے نال گھنٹی دے بٹن کو دبے سو تاکہ ساری ہر نویں آنے والی ویڈیو تھوڑی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراؤ، سجنو، وسیب واسیو، آج ایسا کلام گھن کے آئے ہیں شاکر شجابادی صاحب دا تے ایندی فرمائش کیتی ہے منیر خان تحصیل پروا ضلع ڈیرہ اسماعیل خان تو سائیں آدن کے اے پاکستان دے لوکو پلیتیاں کو مکا دے وہ، اے پاکستان دے لوکو پلیتیاں کو مکا دے وہ، ناتاں اے جائیں بھی نہ رکھے انہوں کو ولا دے وہ، جتھاں مخلص نمازی ہیں او مسجد وی ہے بیت اللہ، جتھاں مخلص نمازی ہیں او مسجد وی ہے بیت اللہ، جو ملا داں دکانہ ہیں مسیتاں کو ڈھا دے وہ، اتے انصاف دا پرچم تلے انصاف وکدا پائے، اتے انصاف دا پرچم تلے انصاف وکدا پائے، ایہو جہیں ہر عدالت کو بمائے عملہ اڑا دے وہ، پڑھو رحمان دا کلمہ بڑو شیطان دے چیلے، پڑھو رحمان دا کلمہ پڑھو شیطان دے چیلے، منافق تو تبہتر ہے جو نہ کافر رکھا دے وہ، جسا چاکھن بغاوت ہے بغاوت نہ ہے شاکر دا، جسا چاکھن بغاوت ہے بغاوت نہ ہے شاکر دا، چڑھا نیزے تسار بھاویں میرے خیمے اڑا دے وہ۔ دوستو، بھراوو، سجنو، اگر کہیں دی فرمیش ہوئے تا تلے ساڑا نمبر لکھا کھڑے واٹس اپ نمبر تے بھیج سکتے بھی، ہر دوست دی فرمیش پوری کرے سوں، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں سارے کو اپنی حفظ و امان وچ رکھے۔